والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے مل کے پڑھ لو: والسلام علیک یا رسول اللہ. جڑا جڑا سرکار دا سچا عاشق بیٹھا ہے، جڑا آندا ہے اساں اللہ دے ولی دی بارگاہ وچ بیٹھے ہاں، سرکاراں دی نظر ہو جاوے میرا محبوب دیدار کا. ذرا میرے نال سارے مل کے پڑھ لو: الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وأصحابک یا رحمت للعالمین. کسی شاعر نے بڑا سونا جا تخیل پیش کیتا جاتا وے: سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. علاقہ سرکار زیارت کی آواز چنن ذرا اٹھی سبحان اللہ دے آکھو. علاقہ اسی سرکار دے سچے خدا نے میرے نال مل کے اس نیت نہ پڑھنا کہ اگر اے اللہ دے ولی دی بارگاہ وچ بیٹھے ہاں اسی سچے دل نہ پڑھیں گے تے کوئی وڈی گل کوئی نہیں. سرکار میرے کرم کروا چڑھن تے ہو سکدا اج سوتا پیا کسے دا کرنا سو جان قسمت جاگ جاوے میرے سرکار آگے دیدار کروا دین. ذرا زور نہ پڑھو ذرا میرا. سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. گھر میں ہو جائے ذرا یا رسول اللہ. میرے گھر میں بھی ہو جائے ذرا یا رسول اللہ. عربی کے خطبے میں چلنا دی حمد میں پڑھ لئی، سونے تے درود میں پڑھ لیا، سائیاں کوئی اجازت لے لئی. بلا تمہید ڈائریکٹ گل کرنا. وقت تھوڑا کسی ہور کا دینا میرا وعدہ وے. حاضری اوتھے جا کے بھی پیش کرنی ہے. 9 بجے میں جانا سی، 9:30 گلاں چلنا. توجہ ہے سارے ساتھی؟ ذرا اونچی ساری سبحان اللہ تے کیا کرنا. بلا تمہید گل پیا کرنا. پرانے زمانے دی گل بزرگاں کتاباں وچ لکھی ہے. ہندو دلو رام دا نام ہے. کم
مقیب ہے، ذہن دا بڑا پکا بندہ ہے، بڑا بہترین لکھاری ہے، عقیدے دا ہندو ہے، اپنے زمانے دے راجیاں دے بویاں تے جا کے انہاں راجیاں دیاں قصیدے پڑھ پڑھ کے تعریفاں کردیاں، انہاں دے شعر پڑھنے، راجیاں راضی ہو جانا، اینو مال دے چھڑنا، اینو ویلا دے چھڑنیاں، دلو رام دا گزارا ہوئے۔ ایک دن دلو رام کسے وڈے راجے دے بوئے تے کیا جا دیاں بڑیاں شانہ پہ پڑیاں، راجے نے بڑا نوازے آؤ، دلو رام پیسے گردہ گردہ راجے کو واپس بھی آؤں گا، ٹاکرا ہو گیا کسے ولینا، واپسی آؤں کسے ولیدہ، کسے ولیدی ملاقات ہو گئی، اللہ والے نے نگاہ پا کے ویکھیا دلو رام، اللہ دے ولی نے جدو تک پا کے ویکھیا دلو رام نے فرمایا دلو، آندہ جی بابا دلو کتھوں آیا ہے، آندہ فلانے راجے دے بنگلے تو آیا ہوں، فلانے راجے دی کوٹھی تو آیا، دلو کی کرن گیا سے آگے بڑے سونے کو دی شان میں شیر لکھے سن، انہوں سنا کی آیا، راجہ بڑا خوش ہویا، اللہ دے ولی اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون، اللہ دے ولی نے جدو نگاہ پا کے بیٹھیا دلو رام تیرے بختاں دے وچ تے کسی کچھ ہور ہی ویلیاں، تیرے نصیباں دے وچ تے اسی کچھ ہور ہی ویلیاں، تو کیڑے راجیاں دیاں گلاں کردا، چھڈ تینوں دنیا دے راجے، اوے مک جانا ہی مال ایتھے، مٹ جانی او ساری جاہو جلال دیاں گلاں ایتھے، چھڈ دنیا دارانو، آ میں تینوں سرکار دا تعارف کرواواں، جدیاں اکھاں دیاں گلاں وی میرا اللہ کردا، جدے ہتھاں دیاں گلاں وی میرا اللہ کردا، جدے بول دیاں گلاں وی میرا اللہ کردا، جدے ترن دیاں گلاں وی میرا اللہ کردا، او دے چہرے دی گل آوے تے اللہ دا قرآن آندا ہے والضحیٰ واللیل اذا سجا، جدے بول دی گل آوے تے رب آندا وما ینطق عن الہویٰ ان ہوا الا وحی یوحیٰ، جدی رسالت دی گل آوے تے رب آندا یا ایھا النبی مبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، اللہ دے ولی نے جدو سرکار دیاں شاناں پڑھیاں، سننے والا بھی کوئی عام نہیں، دلو رام وقت دا بڑا شاعر ہے، سب تو بڑا زمانے دا ہندوؤں دا شاعر ہے، انہیں جدو سرکار دیاں زلفاں دیاں گلاں سنیاں، شاعر دا اپنا ایک تخیل ہوندا ہے، او دے پھٹ دماغ وچ گل گئی، او ایڈیاں سونیاں زلفاں والا جدو ولی بیان کر لیا سرکار دے چہرے دا نقشہ، او دے دماغ وچ فٹ ہو گیا، ایڈا سونا مکھڑا، ایڈیاں سونیاں زلفاں، ایڈے دلہ والے ہاتھ، ایڈا پیارا سینہ، ایڈی سونی چال، ایڈا سونا انداز، ایڈا سونا طریقہ، او جدے بولے دے مٹھے نے کہ اللہ بھی آندا سونیا تو نہیں بولتا، سونیا تو نہیں بولتا میں بولتا ہوں، جدو دلو رام نے سرکار دیاں گلاں سنیا، دنیا دے سارے گلاں وہ دے دماغ چوں نکل گئے، سارے راجے نکل گئے، دنیا دیاں ساری گلاں دماغ چوں نکل گیا، بس جے گل رہ گئی ایک سرکار دا جلوہ وہ دے دماغ وچ، ایک سرکار دا حسن وہ دے دماغ وچ، ایک سرکار دی صورت وہ دے دماغ وچ، ایک سرکار دی سیرت وہ دے دماغ وچ، اسی ویلے دلو رام مدینے ول منہ کر کے آندا سونیا حالے تے ویکھیا نہیں تے دل بے قرار مدنیا، حالے تے سنیا تے دل آئے حالے مہیا جے مہربانی کر دے وے، او
اسے میرے اللہ دے ولی دے ہاتھ تے کلمہ پڑھیا مسلمان ہو گیا برادری آکھیا دل نورا مسلمان ہو گیا آندا ہاں براد دے اسا تینوں ملنا نہیں آندا نہ ملو بیٹے آکھیا ابا جے تو مسلمان ہے اسا تیرے نال بولنا نہیں پتر بھی چلے گئے تیاں بھی چلے گئیاں یار میری سجن سارے چھڈ گئے دل نورام کلا رہ گیا بیمار ہو گیا منجی تے پہ گیا آخر ویلا آ گیا مدینے وال منہ کر کے آندا سونیا میرے ویر چھڈ گئے دکھ نہیں میاں پیڑا چھڈ گیا دکھ نہیں مینوں عزیز چھڈ گئے مدنیا مینوں دکھ نہیں پر ماہیا اج ایک بار کرم کر دے ایک باری مکھڑا وکھا جا دکھ بھول جا سنا ہے وہ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں سنا ہے وہ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے ذرا یا رسول اللہ تو بھی گل مکان لگا توجہ نہ دی نورام اپنے گھر منجی تے پیا رخ مدینے وال کر لیا کوئی نہ پوچھے تو بیمار ہے تینوں دوائی دارو چاہیدا کوئی بہن نہ آوے کو پتر نہ آوے کو سجن نہ آوے کو بیلی نہ آوے کلا مدینے دا تصور کر کے پیا دل نورام دی اکھ لگ گئی بس اکھ لگن دی دے او تے ستے مقدر جاگ گئے ہر پاسے خوشبواں آ گیا میرے مدنی نے خواب وچ دیدار کروا میرے مدنی نے مصطفیٰ نے والدہا دے کھڑے والے نے واللیل دیاں ظلفاں والے نے معاذ دے کاجل والے نے علم نشرہ دے سینے والے نے ید اللہ دے ہتھاں والے نے مائی دے دیدار کروایا نارے فرمایا دل نورام برادری چھٹ گئی ہے تے کوئی گل نہیں ہمیں محمد تے تیرے اللہ دے ولیاں دی نگاہ طبیعت بدل دی سوچ بدل دی عقیدہ بدل دی نظریہ بدل دی بنا تشبیہ ہو بنا تمثیل پیغمبر علیہ السلام نے اس واسطے اصحاب رسول نو اپنے صحابہ میں گل فرمایا کہ فلانے بندہ 99 بندیاں دا قاتل 100 بندیاں دے قاتل نو جنوں معافی دی گل نہیں نماز والا رستہ نہ دتا تسبیح والا رستہ نہ دتا آکھن والے آکھیا جا ولیاں دے بوئے چلا جا معافی آ پہلا اللہ کی ذات جڑے بزرگ الحمدللہ تشریف فرما دے انہاں دا سایہ قائم و دائم فرمائے دور دراز تو میں نے تھوڑی دیر پہلا پتہ لگا لاہور اور دیگر ملک پاکستان دے بڑے بڑے شہراتوں متوسلین متعقدین مریدین آدھے نے اللہ سب دانا قبول فرمائے حالات دے پیش نظر تانے علم جائے پچھلے دنوں دے وچ پشاور دے وچ سانحہ ہویا جاؤ جا کے جڑے مرضی صاحب نظر میں پوچھو وہ صفات وہ درندہ صرف انسان فقادو سن جڑے ولیاں کو دور سن صرف ولیاں کو دور سن انہاں دا کلیجہ سخت سی ولیاں کو دور سن انسانیت کو بے بہرا سن وہ ولیاں کو دور سن انہاں دا من پتھر ہو چکیا سی ولیاں دے کول آیا دل نرم ہوندا محمد دی نظر ہو جاندی جڑے بچے اس سانحہ دے وچ شہید ہوئے میں انہاں سب واسطے اجتماعی دعا کرنا میری مجبوری یہ ہے میرا آج بڑا دل سی میں 8 بجے دا کے بیٹھا کہ یار آج جانا ہے نا تے سجنا نو کو 4 منٹ دارا نا
بہ کے سکون دی گل سنانی ہے لیکن وقت ساتھ نہ دیتا جنہ دوستاں دا میرا وعدہ 9 بجے دا بار بار میں فون کر رہے نے انہاں دی بھی مجبوری ہے اللہ دی ذات جڑے جملے پیش کیتے اپنی بارگاہ قبول فرمائے تمامی حضرات میرے نال دعا مانگ لو اپنے واسطے خیری و توفیق دی اور انہاں بچیاں دی دعائیں مغفرت کر لو انہاں دے ماں باپ واسطے سفر دی دعا کر لو اس تو بعد میں سائیاں کو اجازت دا طلبگار ہے اللہ سب کو حفظ و امان عطا فرمائے اللہم صلی علی سیدنا و مولانا و ملجانا و مأوانا محمد و بارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم انت السلام ومنک السلام وإلیک یرجع السلام حینا ربنا بالسلام وادخلنا دار السلام تبارک ربنا وتعالی یا ذا الجلال والاکرام اے میرے اللہ اسا تیرے بندے تیری بارگاہ جو ذکر کیتا جو کلام پڑھا جو بیان ہویا اللہ اپنی بارگاہ قبول فرما اس وقت حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ کو فتح پیش کر دے اللہ قبول فرما حضور علیہ السلام دے وسیلے دے نال اللہ سرکار دے جننے غلام سچے غلام عاشق غلام ولی غوث کتب خصوصاً حضور قبلہ حضرت بابا مراد علی شاہ رحمت اللہ تعالیٰ نے باری تعالیٰ انہا پاک بندیاں دیا بارگاہ مت پیش کر دے اللہ قبول فرما اے اللہ اس سلسلے دے جننے مریدین اس دنیا تو پردہ کر گئے سب دیا روحانو اخصال کر دیا اللہ قبول فرما اے اللہ اس ثواب خصوصاً بالخصوص شہدائے سانحائے پشاور دے اندر جیڑے ظالمان نے بچیاں نو شہید کیتا اللہ پاک اس ثواب انہا بچیاں دیا روحانو اخصال کر دے اللہ قبول فرما لے اے اللہ انہا دے ماں باپ نو صبر جمیل عطا فرما اے اللہ انہا بچیاں واسطے اسی دعا کر دیا مولا ساڑے بچیاں دی خیر اے اللہ ساڑے جوانہ دی خیر فرما ساڑے بزرگاں دا سایہ قائم و دائم فرما اے اللہ جڑے بے روزگار نے رزق حلال عطا فرما جڑے بھی اولاد نے اولاد نرینہ صالح عطا فرما اے اللہ جڑے لوگ پریشان نے کوئی مصیبت پریشان ہے کوئی بیماری پریشان ہے اللہ پاک جڑا بیمار ہے انہوں شفا دے دے جڑا مصیبت ہے جو دی مصیبت دور کر اے اللہ جتنے لوگ پردے دے اندر بیٹھی میری ماما بہنا بیٹیاں جتنیاں بیٹھیاں اللہ سب نو عزتہ دی زندگی عطا فرما سکون قلب عطا فرما اے اللہ تو بے نیاز ہے موت تو بعد بھی جنت دینیا اللہ سرکار تو صدقہ ساری دنیا تے جنت بڑھا جانت اللہم صلی علی سیدنا و مولانا و ملجانا و مأوانا محمد و بارک وسلم و صلی اللہ علیہ وآلہ آلہ و صحابہ اجمعین